وزیراعظم پاکستان دی سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے چیف آف ڈیفنس فورسز عاصم منیر دی شرکت۔ موجودہ حالات وچ پاکستان دا سعودی عرب دی مکمل حمایت دا اعلان۔ امن تے استحکام دے فروغ لئی مشترکہ طور تے کم جاری رکھن اتے اتفاق۔ سعودی عرب دی پاکستان لئی طویل المدتی حمایت اتے ستائش دا اظہار۔ وزیراعظم نے ولی عہد نوں یقین دوایا، پاکستان ہمیشہ سعودی عرب نال مضبوطی نال کھڑا رہوے گا۔ مختصر دورے دے بعد وزیراعظم شہباز شریف وطن واپس روانہ۔ مکہ ریجن دے ڈپٹی گورنر نے الوداع کیتا۔ اسرائیل دے ایران اتے وسیع پیمانے اتے نویں حملے، تہران تے ہور شہر دھماکیاں نال گونج اٹھے۔ کرج تے تہران وچ دھوئیں دے بدل اٹھن لگ پئے۔ اسرائیلی فوج نے دعویٰ کیتا، ایرانی حکومت دے انفراسٹرکچر نوں نشانہ بنایا جا رہیا ہے۔ اسرائیلی فوج دا ایران دی نیوکلیئر سائٹس نوں وی نشانہ بنان دا دعویٰ۔ تہران دے نیڑے واقع سائٹس نوں جنگی جہازاں نے نشانہ بنایا۔ عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں وچ اتار چڑھاؤ جاری۔ برینٹ کروڈ آئل فیر 100 ڈالر ودھ گیا۔ قیمت 100 ڈالر 2 سینٹ توں گھٹ ہو کے 2 سینٹ فی بیرل تے اپڑ گئی۔ WTI خام تیل دی نرخ 95 ڈالر تے 33 سینٹ تک جا پہنچی۔ اٹلی ولوں 9.9 ملین بیرل محفوظ ذخائر توں تیل ریلیز۔ ایران وچ صورتحال تیزی نال بدل رہی ہے۔ تہران توں جنگ دی بھاری قیمت اٹھانی پے گئی۔ امریکی صدر دی میڈیا بریفنگ، ٹرمپ نے ایران نوں برائی دی سرزمین قرار دے دتا۔ آکھیا، ایران نوں دنیا تباہ کرن توں روکنا اہم ہے۔ ایران دے خلاف جنگ وچ سب چنگا ہے۔ آبنائے ہرمز بند رہے گا، شہداء دے خون دا بدلہ لتا جائے گا۔ ایران دے نویں سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا اعلان، مشرق وسطیٰ وچ امریکی اڈے بند کرن دا مطالبہ۔ قوم دے ناں پہلے آڈیو پیغام وچ آکھیا، امریکی اڈے بند نہ کیتے گئے تے ایران دے حملے جاری رہن گے۔ امریکی اڈیاں اتے جوابی حملے ہون گے، اپنے دشمن نوں شکست دیواں گے۔ دشمن نوں ساڈے سکولاں تے حملے دا حساب دینا ہووے گا۔ ہر ایرانی دے خون دا بدلہ لواں گے۔ پاکستان تے IMF دے وچکار سٹاف لیول معاہدہ نہ ہو سکیا۔ IMF اعلامیے دے مطابق عالمی سطح اتے توانائی دی ودھدی قیمتاں تے مالی دباؤ اتے تشویش ہے۔ IMF تے پاکستان دے وچکار ہور مذاکرات آئندہ کجھ دن تک جاری رہن گے۔ IMF نے مہنگائی قابو وچ رکھن لئی سخت مانیٹری پالیسی برقرار رکھن اتے وی زور دتا۔ اسلام آباد دے تمام تعلیمی ادارے اج بند رہن گے۔ سرکاری تے نجی سکول، کالج تے جامعات وچ چھٹی دے دتی گئی۔ DC اسلام آباد نے نوٹیفکیشن جاری کر دتا۔